الحمد لله الذي خلق الورى وصور الورى ونظم الورى وقدره شهادة أن لا إله إلا الله وحده ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا اللهم صل على نبينا وحبيبنا وأميرنا وبشيرنا ونذيرنا محمد اللهم صل على من هو أنورنا وأطهرنا وأشرفنا بالكمال اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم حميد مجيد الحمد لله اللہ دے فضل اور اللہ دی نصرت و تائید نال توحید و سنت دے اس پروگرام وچ اس اجتماع وچ حاضری دا اللہ نے یہ موقع نصیب فرمایا ہے. پہلے بھی علماء کرام بیان فرما چکے ہیں
میں بھی اپنا تھوڑا حصہ وہ بھی لینا ہے تھوڑے نال کچھ گفتگو تکلم کلام کر کے. میرے قابل احترام بھائی حاجی محمد رفیق صاحب انہوں نے مجھے فرمایا کہ خطبہ لمبا پڑھیا ہے لیکن ہوں وہ بوتی ڈلی کیتی بیٹھے. اللہ جاندا ہے بلا کسی تسنن اور مبالغے دے اللہ دی کتاب سامنے پئی ہے. مینوں جدا کوئی آکھے کہ خطبہ پڑھنا ہے پڑھنا ہے مینوں اکا آندا ہی نہیں. میں کئی میری ساتھی نوں آنا جے خطبہ سننا انہیں تو مینوں آکھے نہ کرو بالکل نہیں سمجھ آتی. چلو ایک تو یہ معذرت ہو گئی. جمعیت اشاعت التوحید و سنہ اس نام دے تلے رہن والے کام کرن والے لوگ علماء کرام خطباء عظام چھوٹے کو لے کے وڈے تک مینو بحمد اللہ کدی کسے دے بارے اے اعتراض نہیں ہویا کہ فلاں خطیب دا میرے کٹھے جلسہ رکھیا جائے تے فلاں دا نہ رکھیا جائے. جمعیت اشاعت التوحید و سنہ دے جھنڈے تلے کم کرن والا کوئی عالم کوئی خطیب مینو کسے تے بھی اے اعتراض کدی نہ ہوئے نہ ہے نہ ہونا. مثلا تساں میرے کٹھے جلسہ رکھو حضرت مولانا صاحب زادہ سید شفاء اللہ شاہ بخاری دا میرے کٹھے رکھو حضرت مولانا علامہ عطا اللہ بندیالوی صاحب دا میرے کٹھے رکھو مفتی عمر رحمانی صاحب میرے کٹھے رکھو مولانا یوسف رحمانی صاحب حتیٰ کہ میں تا ایڈا ٹھڈا مولوی ہاں میں نہ تو سا میرے کٹھے رکھو مولوی کلیم اللہ صاحب ملتانی دا میں تائی بھی ہاں دے رہا ہوں. اے اللہ نے میرے دل وچ ایڈا ایک تحمل رکھے ہویا ہے کدی کہیں کہیں نصیب ہوندا ہر کہیں نہیں ہوندا. میری پپنی کدی کوسی نہیں ہوئی دنیا دا صرف اس جماعت دا نہیں کسے اور جماعت دا کوئی خطیب کوئی شہنشاہ اکلیم سخن کوئی فلاں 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 مینو ٹینشن کدی نہیں ہوئی کہ مینو ٹائم اگے ملنا ہے کہ پیچھے ملنا ہے کوئی مینو پہلے بلائے آخر چ کسی اور دا بجان کرائے یا مینو راتی دو بجے تھوڑی بہائی رکھے میرا آخر چ کرائے. مطلب توحید و سنت دے اس تبلیغی میدان اور محنت وچ میرا کوئی مطالبہ اور اعتراض نہیں ہوتا. یہ تو ہے میری گل انہاں دی گل انہاں دے کول پوچھ لویا ہے. اس واسطے اگر کوئی صاحب میرا پروگرام رکھائے میں تو آونا ہی آونا ہوندا ہے ہن جلے آون لگ گیا تو تساں آپس وچ لڑ دیو فلانے نوں نال کیوں نہیں سڈیا جی اگے نام آندا تو اس لیا دے انہاں کے کریندا جی میں ہوں اکا چکن کوئی نہیں پہ دینا تو ہوں میں فلانے نو نال سڈنا آئی بھائی میں کدا کہ منع کیتا ہے فلانے نہ سڈو میں تو تمہیں بھی چاہنا ہونی فون کر کے کہ سڈنا نہیں تو سڈ لو اللہ دے بندے وہ سناونا اللہ دا قرآن حدیث توحید سنت ساڈے کو گھر دی ایک عائشہ ہے کوئی سنے جی بسم اللہ نہ سنے وہ دی اپنی قسمت ساڈے سامنے تے اللہ دی کتاب ہے ماشاءاللہ ٹھیک. میں بندے
ممبر تے سٹیج تے بہ کے تقریر کرن ویلے کدی شخصیات نو مد نظر نہیں رکھیا، سمپل جنرل عمومی طور تے مسئلہ سنایا، کسے نو کہیں تھارے ونج لگا تے کسے دی کھوپڑی چ ونج لگا۔ ایک وضاحت سن لو پھر میں تقریر شروع کرنا۔ جڑا تہاڈا ضلع بکھر ہے، میرے اندازے دے مطابق ایک کوفہ بن چکا ہے۔ میں بھی تہن کافی عرصے دا آندا بہنا نا جی، انہاں دی یہ عادت ہوندی آئی بھائی گل کچھ ہور ہوندی آئی تے اگاں کچھ ہور اپڑیندے آ۔ تویراں دے مسئلے وچ 13 جنوری نو پنڈی وچ ساڈی مجلس عاملہ وچ اس گل دی وضاحت کر دیتی گئی ہے۔ حضرت مولانا علامہ خضر یار صاحب بخروی نے بالخصوص اس گل دے اپنا بیانی عاملہ دی موجودگی دے وچ دتا کہ جو مقننہ دے فیصلے ہو چکے نے، مثلا اجتماعی دعا دے بارے یا تعویذ دے بارے، جو مقننہ نے فیصلہ دے دیتا ہے اساں اس دے پابند ہاں۔ صاف الفاظ چ انہاں دسیا، ہاں البتہ مروجہ تعویذ چونکہ وچ اس فیصلے دے لکھے ہویا ہے کہ او جائز نہیں، اساں انہاں نوں جائز نہیں سمجھدے۔ باقی قرآنی آیات، ادعیہ معصورہ یا اللہ دے اسماء حسنہ کوئی لکھ کے بطور شرعی تعویذ استعمال کردا ہے، اساں اس تے کدی کوئی بھی کفر شرک دا فتویٰ نہیں لایا۔ یہ گل میں اگلے دن بھی تھے کیتی اوانا والے شمالی، میں سختی کیتی آئی مروجہ تعویذ دے بارے، پتہ نہیں کوئی صوفی جا یان وہ تقریر تو بعد میں جس ویلے گڈی چ لگا اے بھی کیا جی، میں آخیا میرے کول پہ ہویا فیصلہ مکرنا تو مینوں کیا بھی کھاونا چاہتے ہو، گل دسو کہ کیا گل ہے جانی جی وہ آیات محاکم ٹھیک ہے اساں دے فتویٰ نہیں لیں دے، اتنی دتنی گل، لیکن پتہ نہیں میری گلوں وچوں کوئی جملہ ایک ادو کٹ لیا، وچوں دو چار چھوڑ کے اگو ایک جملہ کٹ لیا، انہوں نال رلا تے کہ ویکھے رے سٹیج تے کچھ زیادہ تے تلے کچھ زیادہ، انا للہ و انا الیہ راجعون۔ سٹیج تے میں ایو کچھ بیٹھا نہ جڑا ہن سن لیا نے، تے تلے میں ایو کچھ زیادہ ہونا میرا، جڑا جس معاملے وچ جڑا بھی موقف ہوندا ہے میں انہوں چھپایا کدی نہیں، چاہے میرے اپنے بھی میرے مخالف ہو ونجے، اس واسطے اے الزام میرے اتنے نہ رکھیا کرو۔ او مجلس مقننہ دا فیصلہ جس تے امام انقلاب رحمہ اللہ دے دستخط موجود ہیں، او دوتے دستخط والد صاحب دے، میں اس فیصلے دا منو ان پابند ہاں۔ ماشاءاللہ اللہ اللہ خیر سے بے شک ہوں تقریر کراں۔ سبحان اللہ، انسان مسلمان ہدایت دی پٹڑی تے چلن واسطے دو چیزاں دا محتاج ہے۔ کتنی چیزاں دا؟ پہلی اولہما کتاب اللہ، مقدمہ مسلم دے اندر اولہما دے لفظ موجود ہے، اولہما کتاب اللہ، تے پھر دوسری وزنی شائع اوہ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے اللہ دی کتاب بھی تائی ساڈے نزدیک کتاب اللہ بنی، اسینو کتاب اللہ آکھے ہے کیونکہ اس نو پہلے اللہ دے نبی فرمایا ہے کہ اے اللہ دی کتاب اور قرآن ہے جڑا میں تانوں سنا رہا ہوں، جبریل ساڈے اتے نازل نہیں ہویا، کہیں دے اتے نازل ہویا بولو، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمایا
کہ اے میری حدیث ہے میری گل ہے تے اے وحی جلی ہے اے قرآن ہے اس نو لکھو مینو الگ لکھو اونو الگ لکھو اس واسطے قرآن نو منن واسطے بھی پہلے رسول نو منن ضروری ہے پھر اللہ نے ہی کوئی خلاصہ جا بیان فرمایا کہ وکھری وکھری اطاعت کوئی نہیں وَمَنْ يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ جس نے بس اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر لی وہ یقین رکھے کہ میں اللہ دی گل من لی ہر رسول اپنے اپنے دور وچ اللہ دی گل سنا دا رہا اللہ دی گل پہنچاندا رہا اللہ دی گل کردا رہا مگر تقریباً 99% قوم کوئی ایک قوم ہے صرف وکری جدا اللہ خاص طور پہ نام لے کے آخیا کہ ساریاں قوماں انج کیوں نہ ہوئی جی اے قوم آئی اس تو علاوہ قوماں نے جڑے ویلے ہادی اور رسول آئے اللہ دیا کتاباں اللہ دے پیغام سنائے انہاں گوا کیا اساں اس پیغام نو نہیں تسلیم کر دے بلکہ ساڈے وڈیرے تے وڈکے تے اکابرین سانو جڑے کم تے لا گئے اساں اسے تے لگے رہا تھا برباد ہوئی قوماں ککھ بھی نہ رہا نشان بھی نہیں ملتا اور جنہ نے اللہ دے رسولاں دی اطاعت کر لی اور پیغام من لیا چاہے وہ کسی چھوٹے دے خلاف آئی تے چاہے وڈے دے خلاف آئی انہاں چھوٹیاں وڈیاں دے منہ در نہیں ڈٹھا صرف اے ڈٹھا ہے کہ اللہ دا بھیجے ہویا ہادی کیا پیغام دے رہا ہے ایسے ستھرے دل تے طیب دماغ ہو جائے لوگاں نے ہی اللہ دی وحی نو قبول کیتا اور دین و دنیا دے اندر کامیابی لے گئے بے شک اج دنیا نو ایو سبق پڑھاون دی ضرورت ہے مومن مرد ہوئے یا مومنہ عورت ہوئے کہ دنیا چاہے کسے پاسے بھی پھردی آتی رہے ترقیاں بھی ہوتی ہیں تنزلیاں بھی ہوتی ہیں جدتاں بھی پیدا ہو دیا مگر تسا اپنی کامیابی سمجھنی ہے اللہ اور دے رسول دے پیغام دی اطاعت ابا کیا دے تے دادا کیا دے تے حضرت پیر صاحب اوری کیا دن تے حضرت بابے اوری کیا دن تے حضرت فلانے دی کتاب کیا دی ہے یہ او کتاباں پڑھنی ہیں نا تے انہاں تے عمل کرنا ہے وقت اے دوتے چلن دا دعویٰ تے انہیں ڈرامہ نہ کیتا کرو اے وقت دھوکھا نہ دیکھتا کرو لوگاں دی اکھیں اچ دھوڑ نہ پائی کرو جس لئے اس دی گل مننی نہیں وقت دا دعویٰ کیا وجہ دعویٰ ہے نا کہ اے کتاب ہدایت اے دنیا دی واحد کتاب ہے جس نو حفظ کرن والے نو نہیں اُدے پیو نو ہی سونے دا تاج پوایا جائے گا کوئی کائنات وچ ہور کتاب ہے ساڈے دعوے بڑے اچے ہیں لیکن جس لے عقید ایمان تے عمل دی گل آندی اس لے بابے اس لے فلانے اس لے فلانے بڑی حیرت ہوندی چنگے بلے سیانے بندیاں دے منہ وچوں جڑے ویلے ایو جیاں چولاں سنیندیاں یقیناً روح نو بڑی تکلیف ہوندی ہے اساں اے سمجھ لیا ہے کہ صرف ساڈے بابے سیان باقی سارے دے غلط آ باقی دے بزرگاں کولو غلطی ہو سکدی ساڈے معصوم انہاں دے کول نہیں ہو سکدی انجے ہے نا اپنی شاہ جوے تو اپنی شاہ تو ہر کہنو چنگی لگ دی کہ نہیں کیوں بھائی اے کوئی دنیا داری دی ملکیت دا دعویٰ نہیں کہ پیو مر گیا تو او دی جداد پتر نو آٹومیٹک ملنی نہیں اے دین دا معاملہ ہے
یہ دین دا معاملہ ہے انج نہیں عقیدہ اپنے تے اپنے تے ساڈے اپنے اپنا او ہوندا ہے جڑا اللہ اور دے رسول دی گل تے چلن والا ہوے تو گل سمجھ آندی پئی کہ نہیں بعض اوقات میری ابتدائی گلاں پریشان کر ویندیاں جس لے لوگان والی پوری گل سمجھ نہیں آئی ہوندی تو وہ تو گویڑ کیتی رکھسن او نہ ہسن نہ روسن چپ کر کے بھئی پتنی اگو کیا دا انجیں تائید نہ کر باواں کے دائیں بس اے رولا ہی ہوندہ ہے تذبذب پریشانی ہی ہوندی میں گل عمومی لحاظ نال کر رہا کوئی ہوئے کسے باشر کسے دا بھی بزور کسے تھڑے دا کوئی بزور کسے کمبے دا کوئی بزور کائنات انسانی واسطے قطن کوئی حجت نہیں حجت ہے انسان واسطے تو سب تو پہلے اللہ دی کتاب پیغمبر کریم دی سنت ول اجماع صحابہ ول قیاس المجتہد اے ہن چار دلیلاں انہاں دلیلاں وچ بابیاں دی گنجائش بولو کوئی ٹھیک ہے نا جی سبحان اللہ مگر ہویا کیا دنیا وچ کذالک ما ارسلنا من قبلک فی قریۃ سبحان اللہ آکھی رکھو میرے واسطے نہیں اللہ واسطے اللہ دے بندے ہو یہ گھڑیاں ہوندیاں جے لے تسا آن پھس دے ہو ایتھے پیچھے کتھے کہیں تو کو قابو آندے ہو تو ساں اتھے بے کے نیکیاں کما لیاں گا میری کوشش ہوں دی تو اٹھا فقط ذہن ہو قَذَالِكَ مَا أَرْسَلْنَا مِن قَبْلِكَ فِي قَرْيَةٍ مِن نَذِيرٍ اللہ فرمان دے پیغام سناون والا بھیجتے رہے آئے کوئی ہادی کوئی مرشد یعنی نبی رسول بھیجتے رہے آئے کون آ دھیان میں آوان والے دی شکایت نہیں بیٹھا کرنا یہ میں پچھلی قوم دی گل بیٹھا کرنا اس سردار مترفوہا عیش کوشی میں گزارنے والے عیاش عیش و عشرت میں درہن والے انہاں دیاں گدیاں نو انہاں دیاں
پگڑیاں نو انہاں دیاں سٹیجاں نو دھچکے لگ دے آن کہ اگر انہاں نو ہن سردار روحانی پیشوا من لئیے تے جنہاں دے کول اسا مال لینے آ او تو سانو چھوڑ پئی سن مصیبت اے ہوندی وجدنا آباءنا اپنے پیو دن ویکیا جڑا کم کریں گے اپنے پیو دادے کولوں ویندے تے سندے تے پڑھدے تے سکھدے رہے ہیں اسا اسے دین دی اقتداء کرن والے یہ مڑنا چنگا کیتا نبیاں دے ہوندے ہویا سانو پیو دادا ٹھیک اللہ اکبر وچ وی اس دا ایک نتیجہ ویکھی جاؤ اللہ فرماندا ہے جڑے ویلے ای ہو جائے بندے جنہاں نے اللہ دے رسولاں دی گل نہ منی تے اپنے پیو دادے دا نمونہ قبول کر لیا ایو جے لوگ وڈیریاں دے ہتھ لگن والے دین نو چھوڑن والے دین دی پرواہ نہ رکھن والے دنیا دا نک نک پی ونجے دنیا دی نک رکھی رکھن والے اللہ فرماندا ہے ایک دن ایسا آن والا ہے جو آپس دے اندر کھلو کے لڑسن تے لانتا پیسے جڑے ویلے اسا حساب کتاب لینا ہے ول جنتی جنت دے اندر جہنم جہنم دے اندر جڑے ویلے ویسے جڑے ویلے ویکھنا ہے چھوٹے وڈیا نو جو اسا وی جہنم دے اندر تیرا دے آنکھے لگتے رہے اسے وہ بھی نال جہنم دے اندر اس ویلے انہاں نو پچھلا یاد آ وینا ہے کیویں سانو مجبور کریں دے آن کیویں سانو اے قابو کریں دے آن کیویں سانو اپنی دلیل دیں دے آن کیویں سانو فریب کاری نال اپنے پاسے سجیں دے ہوندے آن اج انہاں دا اپنا بیڑا بھی پج گیا تے نال ساڈا بھی برباد ہو گیا اس ویلے اللہ فرماندا ہے قال الضعفاء سن تہاڈی لوڑ تے اج ہے فہل انتم مغنون عنا من عذاب اللہ ایو اتے ہوندا ہے تساں دا جو کام ہے ساڈے ذمہ آیا اساں جڑا ہیں تے رب جانے تساں اکھی نوٹ کے ساڈے پیچھے ٹر دے آو ول ہن دسو فہل انتم مغنون عنا کیا ہن اس ویلے ساڈے اوتو عذاب ہٹا سکدے ہو کہ نہیں ساڈے اوتو اے پریشانیاں تے مصیبتاں دور کر سکدے ہو کہ نہیں اس ویلے انہاں جواب دے ونا اے لو ہدانا اللہ علینا کم سواء علینا اجزے
بندو لو هدانا اللہ اگر اللہ سانو ہدایت دینا اسا آپ اللہ دی اس پٹڑی دے اوپر چلن والے ہو آیا لہدینا کو تا تانو یو ہدایت دیوایا تے مسئلے سمجھائیے جڑے ویلے ساڈے اپنے کولو گمراہی آئی اسا اوہ شے بندی جڑی ساڈے کولو آئی ہن میاں سلام علینا اجا دینا ساڈے واسطے بھاویں گالی سانو کٹو تے بھاویں نہ کٹو بھاویں چیخ چہوڑا مچاؤ تے بھاویں نہ مچاؤ ہن چیخو پکار مچاؤ تے بھاویں صبر نال گزارو جیویں نہیں کرائیں کرے دے رائے مالا نام مہیس مگر جیڑا کچھ بھی کرے دے رائے اج نہ صبر جہنم وچ کڈ سکدا ہے نہ چیخو پکار نال جہنم وچ نکل سکدا ہے اگے مولانا عبد المنان صاحب آدھے پہ ہیں بھائی کوئی نعرہ مارے تو جواب دیتا کرو میں نہ تسا نعرہ مارو ہی نہیں کیوں گھوڑے روڑ نال چپ چنگی ہوتی یہ جی میں بیٹھے نا حلوا چاول کریندہ ہی بالکل ٹھیک نہ چاول نہ حلوا ہوں بہت بجے نہ تانوں کوئی تھت بہندا تے نہ تانوں کوئی اے ادا بھائی ضروری تھائی بیٹھے رہو کوئی چاول شاول کوئی حلوا شلوا کوئی نہ سبحان اللہ اے ہن تہاڈی پریشانی دی وجہ سمجھ آئی مالنا من سانو لانتا دیون والے سانو شرمسار کرن والے سانو پچی کرن والے ساجے عقیدت مندو صبر کرائے ولی اج جہنم رے تے باویں اک دوے دتے الزام لوائے ولی اج جہنم رے اللہ فرماندا ہے میں تانوں پہلے پہ دسنا او ویلا تہاڈے واسطے کیڈا اوکھا ہونا ہے التبر الذین تبعو الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب لوگ پیچھے چڑتے رہے اکھی بن کے اکھی تے کھوپے چاڑ کے دل دماغ دے دروازے بند کر کے اپنے فہم و شعور قرآن حدیث اجماع قیاس دے دلائل نو کڈ کر کے جڑے بابیاں دے پیچھے چڑتے رہے انے انی پیندے رہے تے کتی چٹلی رہ گئی عمل سارے برباد ہوئے نہ سنت یاد رہی نہ اطاعت یاد رہی نہ قرآن یاد رہا ایمان یاد رہا نہ پیغمبر دا بیان یاد رہا نہ کوئی اور دین ہدایت دا عنوان یاد رہا یاد رہا تے بابا یاد رہا بابے دے لفظ یاد رہے بابے دے ملفوظات یاد رہے فلانے دے مکتوبات یاد رہے اللہ فرمان لے جڑے ویلے بندے جنہ دے پیچھے پیچھے ٹر لے رہے جنہ دے پیچھے اپنی زندگیاں منا دے رہے جنہ دے پیچھے اپنا مال اسباب برباد اپنے پیچھے چلنے والے آخنا
نعرے انہیں مریندن جو نعرے ہیں مولوی ٹھڈا نہ ہو بنجے انہیں ایک دو مارے تو جان چھوڑائی اس تبرع برات بیداری او جڑے اگو ٹورانا لین نا انہوں نے اکسین ادھے ہن ساتھ دھرکے لین آئے ہو اجنے جی یہ تا عمال نامت اچھا سارا کالا ہویا پہتے آتے کھلوتے نگلے بھی تو انتا لیتر لگنے جی انہوں کھبے آتے چھ ملیا انہوں پاک ہو گیا نہ کھلے بولو انجن کرو سانو سجے چھ مل سی تو ہوئی دینے کھلے کھان دے یہ راتا ہوئی قرآن و سنت تے عمل کرنا لائنا انشاءاللہ او لیتر نہ کھا پی اللہ اکبر حضرت جی کوئی کروا اگو کے کریں دن تبری بیزاری اِذْ تَبَرَّأَ الَّذِينَ اتُّبِعُوا مِنَ الَّذِينَ اتَّبَعُوا الَّذِينَ اتَّبَعُوا جڑے پیچھے چلتے رہے ہیں انہاں نو آسن تو اپنی جانو تے اساں اپنی جانے اللہ فرماندا ہے او او ویلا وڑے ورا اغل لگا دیگر دن بعد کتنے بجے ہوندی اثر دی اثر ہاں اللہ فرماندا ہے ہونا کے ایو جے نال یوم تکلب وجوہم فی النار انہاں نو منہ دے باہر گسیٹ کے جہنم دے اندر ماریا جائے گا جہنم دے اندر آپ دے پیوسن یا لیتنا اتعان اللہ و اتعان الرسول کتنیاں اطاعت بولو یہ اصل الاصول اگا اجماع تے قیاس یہ انہاں دے تابع ہیں جڑا کوئی اجماع یا قیاس کتاب اللہ سنت رسول اللہ دے خلاف ہو سی او قابل قبول یہ بتبعین او بالاصل اللہ اور دا رسول کتاب اللہ اور سنت یہ اطاعت یا لیتنا دے پین ہاں تو آتے ہو جادو وہ جو سر چڑھ کے بولے یہ ہن حق نر آیا نا ایتھے ہن اپنے منہ نال اپنی غلطی آپ مننی کر لے ہیں کسے اور گواہ دی لوڑ وہ اچھا جی اگر نہ منیں دے واتی
کوئی مسئلہ نہیں. اللہ دے الیوم نختم ولا افواہم اسیں دے منہ تے مہر لا دیونی. فرق انہاں کچھ نہیں بول سکنا. ساڈے نال انہاں دے ہاتھ پیر گلاں کرے سے نہ پچھلا پچھلا میرا سجن یہ کہ ہر تقریر چ آندا اج ستا بیٹھا. میں بعد حیران ہونا بھائی ایں تاں تقریر دے وچالے چ مینوں سو وینا چاہیدا ہے اللہ جاندا ہے بھائی ہونی اکھی نوں تاں ملو میں انج انج ریل دی گڈی چ بیٹھا ہاں تے انج ہلدا بیٹھا. اللہ دے بندے اے جڑا کو گھنٹہ سوا ہوندا تسی تے سمن بہ ویندے ہو. جڑا سمن اونوں ایتھے ساڈے کول باؤ. علماء دی محفل گرمی ہو سی کوئی تو ٹھیک ہوئی سی سستی دی وجہ تو ہوندی نا. گرمائش مولویاں دی لئی کرو انہاں دے کول باہن نال بندہ اونجی گرم ہو ویندا. توجہ ہے ان اطعنا سادتنا اے اللہ اساں گل منی اپنے سرداراں دی سادات. سادات جان دیو نا کیوں بھائی سادات جان دیو نا. عام لفظ اے کہ نہیں بولو. او اپنے سادات دی گل پہ کر دے. ساڈے سادات دی نہیں اپنے دی پہ گل کر دے. ہر کہندے اپنے اپنے دا ہر کہنوں پتہ ہوندا کیوں بھائی سردار سادات. انا اطعنا سادتنا اللہ سائیں معافی پہ منگنے اتھائی کدائی شانو کل قیامت لے دیں اے جملہ نہ بولنا پوے. آمین. کیا خیال ہے اتھائی سنبھل جاؤ کہ کدائی شانو اے جملہ کل قیامت لے دیں نہ بولنا پوے. قیامت لے دیں سارے عربی بولنی نے. ہاں کل اساں نہ کدائیاں دیکھ لو تے میں ربنا انا اتانا سادتنا وکبرانا اللہ سہی اساں اپنی سادات تے او اکابرین وڈیرے کوبرا آنا وڈیرے اساں انہاں دی گل منی رکھی تے انہاں سانوں گمراہ کر دیتا. اللہ ایو جے جملے تو بچائے قیامت والے دے. ٹھیک ہے کہ نہیں. کوشش کرو کوشش کرو اللہ دی کتاب اور سنت رسول اللہ تے عمل کیتا کرو. یہ گل ٹھیک ہے. اچھا وہ آتے انشاءاللہ تو علی انشاءاللہ جو بیٹھا رہو. سبحان اللہ. انا اطعنا سادتنا وکبراءنا فاذلونا السبیلا ربنا آتهم ضعفین من العذاب ربنا یا اللہ سہیا ہوں جہنم دے اندر آڑ کے پتا لگے جو اسا انہاں دی وجہ تو آیا ہے جہنم دے اندر قرآن وادن انکم کنتم تأتوننا عن الیمین اسا ساڈا سیدھا راہ ماریا اسا سیدھے راہ تے ٹرن بھی لگایا اسا اپنے حسب نسب دے واسطے دے کے سانو پیچھا ہٹا لیندے آئے تے موڑ لیندے آئے ہوں اللہ نو آدھے پہل ربنا اتھے تا کوئی نہیں مردا نا اکھی تے پٹیاں بدھیوں یا اتھے کہ اکثر ساڈے نالوں انہاں نوں دوہرا عذاب دے جے ساڈا راہ حق ماریا راہ ہدایت ماری. ولعنہم لعنا کبیرا اللہ سہیا تیری ایک عام یہی لعنت وی بندے دے پلے ککھ نہیں راڑ دیندی مگر سانے آئے جنہ سڈا راہ کھوٹا کیتا ہے جڑے سانو جہنم وچ لے کے آئے سانے آئے والن ہوم لانا کبیرا انہاں دے اوپر تے اللہ سیاں بہت وڈی لا
لعنت وسا بڑا سوکھا کام بھی یہ تھے بڑا اوکھا کام بھی یہ ہر قسم دی مجبوری کو لو اپنی جان چھڑا لاؤ مجبور ہوئے کرو تا اللہ دے اگوں تے پیغمبر دے حکم دے اگوں باقی کہیں دے اگوں مجبور نہ ہوئے کرو ای مجبوری اج دے منہ رکھنا اج دی لال حال اج دی نسبتاں اج ایتھے تے چلو تسا گزار ہوئے شو تے اگاں اللہ دی قسم نے نسبتاں ساریاں ٹٹ ویڑیاں تقطعت بهم الاسماء اس ویلے نسبت ایمان تے عمل دی رہی باقی کوئی بندہ ایک مویا قبر چ گیا فرشتے آئے حساب کتاب لوین میں کدو سنی یہ گل مولوی جی میں سنی دا کھلا پرانی گل 1990 دی اس آکھے جی فرشتے آ گئے کاپیاں شاپیاں لے کے تے کوئی چھوٹے بھی نال اے وی ہوندا ہے نا ہو سکدا ہے بازے کوئی جلن والا ہی ہوندا انہاں آن کے پوچھے ہاں بھائی اٹھی سدھو بو اٹھے من ربو کا تیرا رب کون ہے اس آکھے جی میں اے تے کوئی نہیں پتہ پر اے ہے میں حضرت اور اندر دھوبی ہاں تو نہ کہ نہ مراد نہ ہوئے تو بھی جواب دے اچھا من نبی ہو کا تیرے نبی کو آخری میں تو آخر نہیں میں کہیں گل دا نہیں پتا میں حضرت دا تو بھی ہوں انہاں کہ ما دین ہو کا تیرا دین کیڑا یعنی جی کوئی پتہ نہیں پر اے ہے میں حضرت اور دا تو بھی ہوں انہاں کہ تو یہی دا ہی تو بھی نا سیدھا پھدو اینو وقت جنے سوٹے اینو ججینا تے لوے آلے ڈڈیاں نال اینو بنائیے کہ انگل دا جواب سیدھا نہیں دیندا یہ شور جلے مچے نا حضرت توری اتھائیں آ گئے جیندہ او دو بھی ہے انہاں کہ فرشتو کیا مسئلہ ہوندہ پہ ہے اے جی جواب کوئی نہیں دیتا تے اس تو اندس ہے نہیں میرا دو بھی جنے دس ہے تے جنے واتی تے بیٹھے کس واتے ہو اللہ دی قسم چٹا کوڑ ہے چٹا کوڑ لعنت اللہ دی لعنت ہوے اس تے جے اینو گھڑے آئے اے نہیں گلاں سچیاں اے جھوٹ نسبت ایمان تے عمل دی چلدی اے نسبت بناؤ بھاویں کوئی راضی رہے تے بھاویں ناراض رہے حتیٰ کہ اللہ اکبر اس نسبت نال چونکہ بچیاں دا یہ تقسیم اسناد اور چادر پوشی دا اس نسبت نال میں دساں عام انسان تو کیا اے تا اللہ نے اپنے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات نو بھی پابندیاں لگائیاں اطاعت کدی کرنی گل کدی مننی وَمَنْ يَقْنُطْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا تعمل ہاں میرے پاک پیغمبر دی گھر والیاں مَنْ يَقْنُطْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نوتِ آئے اللہ فرمان دے یہی فرما بردار ہوئے اللہ رب رسول دی و تعمل صالحا تے عمل کریں دی رہنے کی والے نو تہا اجرہا مرتین اصانو تے عملان دا اجر دہرا کر کے دیوڑے عمل اس نو کے کرنا ہے دوہرا کر کے دیونا ہے وآتدنا لہا رزقا کریما تیونو ایو جئی عزت والی روزی جنت دا ٹھکانا بھی سائے لکھن والی ریسا کرن دیرا سر یا نیسا تبرج
الجاہلیت الاولا ہدایات جی او مائیاں اعلی رتبے مقام والیاں پابند ہیں تے ساڈیاں دھیاں بہناں وی ہاں اللہ فرماندا ہے والا یا نساء النبی اے میرے پاک پیغمبر دی ازواج مطہرات تساں کہ ورگیاں کوئی نہیں اگر جے تقوی دسنا ہے لوکاں نو جو تقوی کوئی مائی اختیار کرے تے او دے بولن دا انداز کیویں ہونا چاہیے جیڑی مائی تقوی والی ہوندی ہے جیڑی مائی پرہیزگار ہوندی ہے اللہ فرماندا ہے کہ کرنا ہے فلا تخضعن بالقول جیڑے ویلے کہے اجنبی لال کوئی گل مسئلے دی کرنی پے جائے کوئی گل کرنی وی پے جائے پردے دے عالم دے اندر تے گل کیویں کرنی ہے اپنی آواز نو نرم نہیں بناونا اور سمجھ آئی کہ نہیں آئی آواز عورت دی ویسے ہی آواز پردے آواز دینی اسے واسطے عورت اذان نہیں دے سکتی نہ سپی کرے تے نہ انجے یہ دی آواز دی پردہ ہے تے وقت اذان دیویں دی سر نال گل ذرا سمجھے آئے سر نال دیویں دی نا تے سر دے وچ کی آندا ہے خضوع لوچ لہن لچک آندی کہ نہیں آندی اتار چڑھاؤ لہن یہ چیز تو صنف مخالف نو مائل کر دی اللہ پیادا ہے تساں اینج اپنی آواز وچ لچک رکھنی نہیں اللہ اکبر اذان عورت نہ دیوے سر وی نہ لائے تاکہ فیتمع الذی فی قلبہ مرض تاکہ کوئی بیمار دل بندہ کوئی آس امید نہ لا پوے بڑی سوہنی سو رہی یار وات یہ جڑے چھوری دیاں قراتاں بھر کے تے میڈیا تے چاڑی کھلوتے ہوندے ہو جی قرآن پہ پڑھی دا قرآن پہ پڑھی دا فیس بک تے بچیاں کاریہ حضرات جڑیاں بھائی کاریہ صاحب ہیں اے جی ایتھو توڑی پردہ کیتی بیٹھی ہے تے تلاوت سر نال بیٹھی کریں یہ بالکل شریعت وچ نہ جائے عورت دی آواز باہر خاص طور تے سر لے طرز ترنم لچک لوچ والی آواز مرد دے کان تے پمڑی او انجے ہی تے کرو ہن دسیا چاول کوئی نہیں تے اوکا کلے تے نہ ٹھوک گئے ہو اللہ اکبر اس اللہ اے نبی دیاں بیویاں نو تعلیم ہے ساڈیاں تواڈیاں ماواں بہناں بیویاں انہاں دا کوئی انہاں دے نسبت مقام ہے یہ لے انہاں دے تے ایڈی پابندی اللہ کے پہ فرماندا ہے فیدما الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا شری جلنا او بھی مسئلہ ہے یا اچانک کوئی شے سودے لینے دی ضرورت پے گئی عورت با پردہ ہو کے گئی ہے گھروں باہر نکل کے سامنے دلی دے اندر دکان ہے بال بچہ کوئی نہیں خاوند بھی کوئی نہیں تے سبزی بھی لینی ہے ٹھیک ہے وائی سکدی ہے بول بھی سکدی ہے مگر اپنے بول دے اندر آواز نو نرم تے لوچ الگ بنائے سخت میاں بالکل سختی نال کھڑے لہجے نال سیدھے لفظاں نال سیدھی سیدھی گل کرے اپنا کم ہویا تے اپنے گھر آ گیا اللہ فرماندا ہے خبردار گل بھی چنگی کرنی ہے گل بھی مندی نہ ہوے کول نہ کھول معروفا گل بھی چنگی یعنی لفظ بھی چنگے ہوئے تے لہجہ بھی کراڑا ہوئے کتنی شرطاں بولن وچ کتنیاں گل بھی چنگی ہوئے دینی گل یا اپنی ضرورت تے لے جا بھی بولو ہاں فرمایا ولا تبرجن تبرج الجاہلیت الاولی اور خبردار او پہلے پہلے اسلام تو پہلے عورتاں انہاں دی عادتوں نہیں آئی بناو سنگار چا کرنا تے باہر تر پونا یہ تو اسلام تو پہلے دی گل ہے ہون تے انج نہیں ہوندا نا
بولو بولو شاباش اگے نالوں وت انہاں دے واسطے کیڑا فتویٰ میں تو فتویے تو توبہ کیتی ہوئی اے جنوں اللہ رکیندا پیا آکھیا تا اللہ دے پاک پیغمبر دی ازواج نو مخاطب کیتا تے اللہ ہدایت تا پوری امت نو دیندا پیا ہے نا جو اللہ آکھے ایڈا نازک مسئلہ ہے جویں نبی نو آکھیا لئن اشرکتا لیحبطن عملک ایڈا نازک معاملہ اگر تواڈے کول شرک ہو گیا حالانکہ نہ ہی ہویا نہ ہوڑا ہی لیکن مسئلے دی نزاکت اہمیت دسی ویندی ہے نبی دی بیویاں نو ایڈی پابندی تے ساڈیاں نو منہ دے ہار سنگار تے پاؤڈر شاؤڈر تے سرخیاں تھپ تھپ کے تے بازار تے روپے بازار اگر وجنا مجبوری بھی ہے تے اے مینوں دسو بازار وچ خریداری کرن واسطے با پردہ حالت وچ میک اپ کرنا ضروری ہے سارے بولو چلو پیچھا بھائی سجو سی ہاں تو ڈر دے سی گلو بیٹھے ہو من پتا بھی ساری ویڈیو بنتی پی قرآن آد ہے تو زینت ظاہر کر اپنے گھر والے دیکھو یا تو کیتی ہو یہ زینت اپنے پیو دے اگو بھی کوئی حرج نہیں اگر چہرہ کھل جائے اپنے بڑے اور بھانجے اور بھتریے دے سامنے بھی کوئی حرج نہیں اگر زیب و زینت والا حصہ چہرے دا کھل گیا یعنی اُدھے کول پردہ کوئی نہیں ایں طرح اگر سور ہے اُدھے کول بھی کوئی نہیں اپنے گھر والے دے پچھلی کہ سوانی دے پوترے انہاں دے کول بھی کوئی نہیں یعنی کچھ رشتے مخصوص اللہ کیتے ہیں لا یبدین زینتہن الا لبعولتہن اتھو اگر شروع کرو نا تو کدی قرآن نو ترجمے نال پڑھیا کرو انہاں دے سامنے تا چہرہ بندہ کھول سکدا ہے پتریر مسیر ملویر فرسٹ کزن سیکنڈ کزن تے تھرڈ کزن کسے بھی کزن دے اگو پردہ لایا بولو زینت عورت دی سب تو زیادہ کیڑے اعضاء تے ہوندی ہے نک تے سونا ہویا کان وچ وی سونا ہویا متھے تے بیدیا ہوئی چہرے اکھ دے تے کجل پایا سرما بالکل جائز ہے یہ کوئی حرام نہیں چیز ہے عورت سرخی بھی لا سکدی ہے صرف ناخن پالش نہیں لا سکدی کیونکہ او دا چھلکا کراڑا بن ویندا ہے او دے نال پھر طہارت نہیں ہوندی جب تک اونوں کھرچ کے بالکل اس پردے اور چھلکے نو ہٹا نہ دیتا جائے ناخن پالش نہ لائی کرو ہاں البتہ ناخن دے تے مہندی لا سکدی ہو مہندی او دا حجم نہیں ہوندا ٹھوس رنگ ہوندا ہے وجود نہیں ہوندا تو ایو جی رنگ استعمال کیتا جا سکدا ہے تے بازار وچ اننا للہ و اننا الیہ راجعون لوگاں دی غیر محرمہ دی محفل وچ ایو ممرات نشتا فمرت بالرجال جڑی عورت عطر لائے خوشبو لائے تے مرداں دے وچ لگے فہیا کرا و کرا مدثین نے کیا فہیا زانیت اور بعض اہل تقوی نے آکھیا اس نو گھر آن کے غسل کرنا چاہیے سبحان اللہ کتھو تک اسلام پہ تعلیم دے دا ولا تبرجن تبرج الجاہلیت الاولى اسلام تو پہلے علیاں دے پردی ہارو شنگار یہ نہیں کرنا تے کرنا توجہ کریا ہے مومنو اپنے گھر کی تعلیم دتی کرو اللہ فرماندا ہے واقم الصلاۃ واتین الزکاۃ واطعن اللہ ورسولہ نماز بھی قائم کیتی رکھنی جڑی صاحبہ ہوئے نصاب دی اس نے کیا کرنا واتین الزکاۃ جدا اپنا مال خامت تو علاوہ جڑی صاحب نصاب انہوں چاہیے زکات بھی دے ہر حال دے اندر یاد رہے اس نو واتین اللہ اطاعت کہندی کرنی اللہ دی کرنی تے نال اللہ دے پاک پیغمبر دی کرنی اینا کم نال تڑا اندر بھی پاک تڑا باہر بھی پاک انما
چیزاں نال پاک ہوندا ہے بندہ، اللہ رسول دی ذات نال، نماز پڑھن نال، روزے رکھن نال، زکات دیون نال۔ اللہ فرماندا ہے چیتا رکھیا کرو، وذکر ما یتلا فی بیوتکم من آیات اللہ والحکمہ۔ توجہ توجہ، یہ تو چند بندے دے نام ہے سنے، بنت فلاں بنت فلاں بنت فلاں۔ چلو انہاں دیاں تو بچیاں پڑھیا، ایک بچی پڑھ گئی ایک پورا کنبا سدھر گیا، تے تسا باقی دے سارے انہی بیٹھے ہو۔ آپ سمجھے سو تو اپنے گھر سمجھے سو، کو انفسکم و اہلیکم نارا، آپ دین تے چل سو تو گھر والی نو بھی دین تے۔ یہ آپ سارا دن باہر پھرنا ہے، آوارا گردی کرنی تے نماز روزہ ہک نہیں، تے شام ویلے آ گیا دل تھے تے منہ ہی ڈاٹا کراڑا کیتی ودا ہوئے، جیویں کہتے احسان کر کے آیا گھر، باہر دند کٹ سی بنتیاں کر سی محفلیں اٹینڈ کرے سی، جیلے گھر رہا سی ایدے متھے تے چول تپی ہوئی سی، بیوی نے ویکھ سی تے منہ دوئے پاسے پھیر لئی تھی، ایلو گھر کی مرغی دال برابر نظر آندی ہے تے کدی نو دال دا بھاو ان کے پوچھن دکان تو، اے گھر دی مرغی دال برابر تے باہر دی دال یہ نو مرغی برابر نظر آندی ہے۔ ایو جائے لٹ دی کے ہی اطاعت کرنی، اے تا جڑے لے ٹکر منگن آوے چمچے سمیت دے گڑی اے دے بتھار تے مار دیتی جائے۔ اے ملعونا، تو رب دی مندی نہیں میرے کولو منوانے ڈایا کھلا، پہلے رب دی اطاعت کر، وقت ساری مخلوق تیری اطاعت کرے۔ جٹ سارے دے پٹھے پائے، شامل دھونی لے کے آیا محلب، رکھی مجھ دے تلے تے دار کڈن لگا، اس ماری لت دھونی بھی اتھے گئی ٹوٹے ہو کے، تے آپ ہڑدا گیا گوڈے دے اتھے لگی، تے اٹھی کھلوتا ایک ہاتھ گوڈے تے تے دوے نال پھوڑا چائی کھلا، میں پوچھے او کے کروں اے جڑے سارا دے اینو پٹھے پائے، تے اس ویکھ لے ماری لت تے چواکا نہیں سو دتا، نال میرے گوڈے دی کیویں چھونی نہیں سو چھڑکا سکی، نال دھونی بھج گئی۔ میں کہ گل سن، گل ہوا شیخ سادی علی آ گئی، ہوا شیخ سادی علی، وہ شیخ سادی تے سمجھاون واسطے لکھیا، جلے مارے اس نے ڈنگر نو دودھ کیوں نہیں دیتا، اللہ نے زبان دیتی، اس نے کہ میں نو کیوں پہ مرنا ہے، جنے میں تیرا مالک ہاں، میں تینو روزی سارا دے ٹکر کھوایا پٹھے کھوائے، کہ ہون میں تیرے کولوں سیلا منگیا، اس نے کہ اچھا یہ ٹکر کھوائے تو میں نو پالیا تے سانبھیا تے پانی پیوایا تے چھاں تے بدھا، تیرے رب تیرے نال کتنی مہربانیاں کیتیاں۔ اس نے کہا مجھے بلندی ہوندیاں، مزہ کہا لکھ لعنت تیرے منہ تے، میرے واسطے سوٹا چائی کھلائیں، جہنم والے سوٹے بھول گیا، کدی تو اپنے رب دی مننے ہا تے میں بے زبان وی تیری مننا۔ اللہ دے آپ بھی من تے اپنی بیوی نو بھی آکھ، تساں بھی کہندی مننی، بولو نماز دا ویلا ہو گیا، قضا پئی ہوندی نماز دا ویلا ہے، او تو خاوند آ گیا، بھاوے پیو آ گیا، بھاوے سہورا آ گیا، پتر ٹکر چا دے اونوں آکھنا بابا آرام نال بہ رہو ایتھے منجی تے میں نماز پڑھ لواں تے تاں تینوں پا دے سا روٹی، پہلے کہندی مننی ہے، او بولو ہی صحیح کوئی نہ، آج تہاڈی خیر کا ہی نہیں مینوں لگدا ہے۔ اللہ اکبر، اللہ کے پیا فرماندا ہے، وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ۔ اوے دو گلاں جڑی میں شروع چ آکھیاں، یاد رکھیا کرو اوناں آیات نو جڑیاں پڑھیاں ویندیاں تہاڈے گھراں دے اندر، ان کے نہیں قرآن پیا کے نہیں، وہ پیا ہے نا پیٹیاں چ الماریاں چ پڑچھتیاں چ مسیتاں چ پیا ہے نا، تو انو پڑھیا کرو یاد کیتا کرو۔ اللہ اے تا ازواج رسول نو پیا دے تے ایسا سارے نو سمجھیندا پیا، وذکرن ما یتلا فی بیوتکن من آیات اللہ والا طریقہ، قرآن بھی منو، اینو بھی سنو، اینو بھی سمجھو،
سمجھو تے پیغمبر دی حکمت والی سنت نو بھی قبول کرو جڑا میرے اے معاملہ ہوندا رہ سی اللہ فرماندا ہے لطیفن خبیرا اللہ اندروں ویدا نے یہ جڑا کام پیا کردا ہے کس نیت نال پیا کردا ہے اللہ دے دین دا کام کرنے لے نیت اپنی خالص رکھی کرو ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والخاشعین والخاشعات والمتصدقات والصابرين والصابرات چل دے جاؤ گا اللہ دا اے جیویں مرد مسلمان تے مسلمان عورتاں منن والے مرد ایمان والے تے ایمان والیاں عورتاں فرما برداری کرن والے مرد تے فرما برداری کرن والیاں عورتاں صدقہ دیون والے مرد تے صدقہ دیون والیاں عورتاں سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں صبر کرن والے مرد تے صبر کرن والی عورتاں خشوع و خضوع کرن والے مرد تے خشوع و خضوع کرن والیاں عورتاں والحافظین فروجہم والحافظات اور او مرد جڑے اپنی شرمگاہاں دی حفاظت کر دیں اور اسی طرح او خواتین بھی جڑی ہیں حفاظت کر دیں والذاکرین اللہ کثیرا والذاکرات اور اللہ دا کثرت نال ذکر کرنے والے مرد اور عورتاں اعد اللہ لہم اعد اللہ لہم پچھلیاں ساریاں صفتاں سن لیاں نے موٹر وے دے تے 70 روپے دی ایک پیالی چاہ دی ملدی ہے میں حیران ہونا جنت کیڑی سستی ہے کیڑی سستی ہے ایک روپے نال ہی مل ویندی ہے ایک بکھا بندہ بکھ نال تڑپدا پیا لنگن والا کولو لگیا اس کے بھائی کی پریشانی ہے یار میرے کو کھاون روٹی کوئی نہیں ایک روپیے دی روٹی لے کے انہوں کھوائی چاہ ہے مشرک بدتی نہ سیدھا جنت جائے گا تو کیا سمجھ دیو گھاٹی عبور کرنا کس چیز نو آتے آتا ہے فق و رقبت او اطعام فی یوم زی مذہبا بھوکھ لے دے بھوکھ لے دے اگے اگے پیچھے جیندے جڑے ویلے ہر کہیں کول ٹکر ہووے اس لیے ذمہ داراں نو سڑ کے کھوائی رکھ دے کھواونا چاہیدا جڑے مستحق کن فی یومن ذی مسغبا یتیم بھویں قریبی ہے مسکینن ذا متربا یہ دے کول شے کوئی نہیں ٹھکانے نہیں مٹی تے بیٹھا ہے تھلے تے بیٹھا ہے مکان نہیں ٹھکانا نہیں کھاون دا سامان نہیں اس نو اگر کوئی دیندا ہے تے سمجھو اس نے گھاٹی عبور کر لی ایک ایک اللہ ایک عورت پیاسے کتے نو پانی پیوایا اللہ او دے گناہ معاف کر دیتے پیاسے کتے نو پانی پیواون نال اللہ دے نام دے جس لے دیون دا موقع آئے نا تے رحمت اس لے جس لے بدل بڑی کھلوتی ہندی او بہانے بنیندی اے صرف دل دروے دیے اتو نہیں ویندی اس نے ویکھیا اے دے کول ہن نہیں اے کچھ جڑے اس دے دیتے او ہو تینو جنت وچ لے جائے گا اللہ دا اعد اللہ میں تے لفظاں تے حیران کمال ہے ای کیوں جی شے صرف کہ جی ان المسلمین والمسلمات فرم برداری کیتی ایمان لایا صبر کیتا صدقہ کیتا خشوع و خضوع کیتا اللہ دا ذکر کیتا زنا کول پرہیز کیتا اللہ دا ساری جنت تیرے واسطے تیار کر دتی تیار کر دتی اعد اللہ اللہ اکبر اتنے پیسے اتنے کم سارے واسطے کوٹھی کوئی نہیں تیار کرے گا چھوٹا جہا گھر پنجہ مرلے دا کوئی نہیں تیار کرے گا تے رب نے کیڑی جنت بنائی جے دا ارض و السماوات والارض یہ دی چڑھائی زمین و آسمان دے برابر اللہ اکبر ہاں جی توجہ ہے پونے پانچ ہو گئے تساں کہ پونے پانچ تب پانچ ہی صحیح آخر دعوانا ان الحمدللہ رب العالمین